اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چوتھے پارے دا پنجواں رکوع۔ یا ایھا الذین، اے او لوکو، آمنوا، جیہڑے ایمان لے کے آئے، لا تأکلوا الربا، نہ کھاؤ سود، اضعافا مضاعفۃ، دگنا چگنا کر کے۔ واتقوا اللہ، اور ڈردے رہو اللہ توں، لعلکم، تاکہ تسی، تفلحون، فلاح پا جاؤ، یعنی کامیاب ہو جاؤ۔ فلاح دا مطلب دوناں جہاناں وچ کامیاب۔ جیہڑی سود دی حرمت دی آیت، یعنی جیہدے چ سود نوں حرام قرار دتا گیا، اوہ تے پچھے اسی سورہ بقرہ چ پڑھ چکے ہاں۔ لیکن ایہہ آلیاں آیتاں جیہڑیاں انہاں توں پہلے نازل ہوئیاں اور بعد وچ اللہ تعالیٰ نے سود نوں حرام قرار دے دتا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نیں، اگر تسی اس توں باز نہ آئے۔ ایہہ اس سود دی گل ہو رہی ہے کہ کتنا عام رواج ہے کہ کوئی قرض لیندا ہے اک مدت واسطے، تو جس ویلے مدت ختم ہوندی ہے اور قرض خواہ ہوندے رقم دا مطالبہ کردا ہے، یعنی جنہیں قرض دتے ہوندا ہے، قرضدار ہوندا ہے، اوہنوں آہندا ہے، توں مدت بڑھا دے تے میں رقم بڑھا دینا۔ اس طرح کردیاں کردیاں کئی گنا تک رقم جیہڑی ہے اوہ اصل رقم توں کئی گنا زیادہ ہو جاندی ہے۔ اسلام نے آ کے اس جیہڑا نا ظالمانہ جیہڑا نظام نوں ختم کر دتا۔ ہن اللہ تعالیٰ فرماندے نیں کہ اس توں باز آ جاؤ۔ واتقوا النار التی، اور بچو اگ توں، اعدت للکافرین، جیہڑی کافراں واسطے تیار کیتی۔ یعنی اگر تسی سود لین دین توں باز نہ آئے اور اس نوں نہ چھوڑیا، اوہ جیہڑا نا عذاب دتا جائے گا، اوہ والا عذاب جیہڑا کہ کافراں واسطے تیار کیتا گیا۔ واطیعوا اللہ، اور اطاعت کرو، یعنی گل منو، فرمانبردار رہو اللہ دے، والرسول، اور رسول دے، یعنی رسول دی، لعلکم، تاکہ تہاڈے تے، ترحمون، رحم کیتا جائے۔ یعنی اللہ تے اللہ دے رسول دی فرمانبرداری اختیار کرو، اللہ تے اللہ دے رسول دا حکم منو، اللہ تے اللہ دے رسول دے حکم دے مطابق زندگیاں گزارو، تاکہ تہاڈے تے رحم کیتا جائے۔ وسارعوا، اور دوڑو، الی مغفرۃ من ربکم، مغفرت دی طرف، بخشش دی طرف، اپنے رب دی طرف، یعنی اپنے رب دی طرفوں بخشش دی طرف دوڑو تسی۔ وجنۃ، اور جنت دی طرف دوڑو۔ عرضها السماوات، جیہڑی چوڑائی ہے نا، اوہ آسماناں، والارض، اور زمیناں جتنی ہے۔ یعنی چوڑائی توں مراد وسعت، یعنی کھلی، یعنی اتنی اوہ کھلی ہے کہ زمیناں آسماناں توں وی زیادہ، یعنی تسی تصور وی نہیں کر سکدے کہ اتنی زیادہ اوہدی چوڑائی۔ اعدت، اور تیار کیتی گئی ہے، للمتقین، پرہیزگاراں واسطے۔ ایہہ عذاب تیار کیتا گیا کافراں واسطے، اور جنت تیار کیتی گئی ہے پرہیزگاراں واسطے، مسلماناں واسطے، مومناں واسطے۔ لیکن کیہڑیاں مومناں واسطے؟ جنہاں چ ایہہ خصوصیات ہونگیاں جیہڑیاں کہ اگے دسیاں جانگیاں۔ اللہ دی ذات فرماندے نیں کہ تسی اس دنیا دی چند سالہ زندگی واسطے، 40، 50 سال، 60، 70، زیادہ ہوئی تاں 80، 90، 100 ہو جائے گی، تے ایسے ایسے محل تیار کردے ہو، ایسیاں ایسیاں کوٹھیاں تیار کردے ہو، ایسے ایسے گھر تیار کردے ہو، جتھے تسی رہنا وی پتہ نہیں تہانوں نصیب ہوندا ہے یا نہیں۔ جے اگر رہنا وی ہے تو کتنے سال رہنا؟ کسے نے 5 سال رہنا، کسے نے 10 سال، کسے نے ساری زندگی بناندے ہی گزر جاندی ہے، جس ویلے رہنے دا وقت آندا ہے تے دنیا توں ہی ٹر جاندا۔ تے اللہ فرماندے، انہاں چیزاں نال اپنی اک ضرورت تک، اک ضرورت دی حد تک، جیہڑی جیہڑی چیز ضروری ہے اتنی اتنی کرو، تے تسی اس جنت دی طرف دوڑو، اس جنت وچ اپنے محل تیار کرو، جتھے تسی ہمیشہ رہنا ہے۔ زمین آسمان توں وی جس دی چوڑائی زیادہ ہے، وسیع ہے۔ اوہ کیہڑے لوک ہن جنہاں واسطے ایہہ تیار کیتی؟ الذین ینفقون، جیہڑے خرچ کردے نیں، فی السراء، خوشحالی وچ، والضراء، اور تنگ دستی وچ۔ یعنی اوہ اللہ تعالیٰ دی راہ وچ ہر وقت خرچ کردے رہندے نیں۔ اگر انہاں کول کجھ ہے، زیادہ خوشحال ہن، زیادہ مالدار ہن، تاں وی اللہ دی راہ وچ خرچ کردے نیں، دین دے کماں چ خرچ کردے نیں، غریباں دی مدد وچ خرچ کردے نیں، جتھے کسے نوں ضرورت ہوندی ہے اوتھے خرچ کردے نیں۔ اگر نہیں، تنگ دستی ہے، جتنا ہے، جتنا وی ہے تھوڑا بہت، اوہدے وچوں وی اوہ دوسریاں دا حصہ کڈھدے رہندے نیں اللہ دی رضا واسطے۔ اوہ کجھ نہ کجھ وی ہے اوہدے وچوں اوہ دیندے رہندے نیں۔ یعنی خوشحالی وچ وی خرچ کردے نیں اور تنگ دستی وچ وی خرچ کردے نیں۔ اگر کسے دعوت دتی جائے نا کہ تسی اللہ دی راہ وچ خرچ کرو، تے آہدے نا، دعا کرو نا، اللہ اس قابل کرے۔ اللہ اس قابل تے کیتے ہے، تہاڈے کول چیز نعمت موجود ہے۔ جیہڑے غریب ہن، کجھ اپنی ذات نوں دیکھو تے کجھ انہاں نوں دیکھو جیہڑے تہاڈے تلے نیں دنیا داری وچ، جنہاں کول کھان پین واسطے اک وقت ہے تے دوسرے وقت دا کوئی نہیں، جنہاں کول لباس نہیں ہے۔ فیر تسی آہندے اللہ اس قابل کرے۔ اللہ نے دتے تے ہے نا، اگر 10 سوٹ ہن تے اک گھٹ کر لو، دو گھٹ کر لو، تسی جتنی ضرورت وچ ضروریات نوں تھوڑا محدود کر کے اوہدے چوں کڈھ کے تے اللہ دی راہ وچ خرچ کرو۔ تے ہن کوئی بہانہ نہیں کہ اللہ دے تے فیر میں خرچ۔ اللہ نے دتے آ تے تہانوں ہے، تین وقت دی روٹی کھاندے ہو، سوہنے کپڑے، چیز اللہ نے دتی ہے۔ جنہاں نوں اللہ نے دتی ہے، انہاں دی گل پئی کرنی ہے۔ جنہاں نوں کہیا جاندا ہے تے آہدے نیں، دعا کرو اللہ اس قابل کرے تے اسی دئیے۔ تسی دیو گے تے اللہ تہانوں ہور قابل کرے گا۔ اللہ نال تجارت کرو گے تے اللہ تعالیٰ دی ذات جنوں ہور ودھا چڑھا کے تہانوں عطا کرن گے۔ والکاظمین الغیظ، اور ضبط کرنے والے نوں غصے نوں، یعنی پی جاندے نوں غصہ۔ غصہ آوندا ہے کیونکہ غصہ اک انسانی فطرت ہے۔ انسان نوں غصہ آوندا ہے، ایہہ نہیں کہ جنہوں غصہ نہیں آوندا اوہ انسان نارمل نہیں ہوندا۔ غصہ آوندا ہے، لیکن اوہ غصہ آونے دے باوجود اس غصے دا اظہار نہیں کردے، بلکہ اوہنوں پی جاندے نیں، اوہنوں ضبط کر لیندے نیں، اوہنوں اپنے اندر ہی رکھدے نیں۔ والعافین، اور درگزر کرنے والے نیں، عن الناس، لوکاں نوں۔ یعنی اگر کسے کول کوئی غلطی ہو جاندی ہے، کوئی تکلیف پہنچا دیندا ہے، درگزر کر دیندے۔ صرف ایہہ نہیں کہ زبان نال معاف کر دیندے، دلاں وچوں وی کر دیندے، دل نال معاف کر دیندے، دل وچ انہاں دے بارے صاف کر دیندے۔ واللہ، اور اللہ تعالیٰ، یحب المحسنین، محبت کردا ہے احسان کرنے والیاں نال۔ یعنی اللہ تعالیٰ احسان کرنے والیاں نال محبت کردا ہے، یعنی معاف وی کردے نیں تے فیر اگوں انہاں تے احسان وی کردے، انہاں تے لطف و کرم وی کردے، انہاں دی مدد وی کردے نیں۔ اور احسان اوہ ہوندا ہے کہ جیہڑا تہاڈے نال ظلم کردا ہے، تسی اوہنوں معاف کر کے تسی اوہدے نال اچھا سلوک کرو، ایہہ احسان ہوندا ہے۔ الذین، اور اوہ لوگ، ایہہ یعنی کہ جنہاں دیاں صفات بیان کیتیاں گئیاں، اذا، جس وقت، فعلوا، کر بہندے، فاحشۃ، برا کوئی کم، او ظلموا، یا ظلم، انفسہم، اپنے اوپر، ذکروا اللہ، اللہ دا ذکر کرن لگ پیندے، فاستغفروا، پس اللہ تعالیٰ کولوں معافی منگن لگ پیندے، لذنوبہم، اپنے گناہاں دی، ومن یغفر الذنوب، اور کون ہے جیہڑا بخشدا ہے گناہاں نوں، الا اللہ، اللہ توں سوا، ولم یصروا، اور فیر اصرار نہیں کردے، علی ما فعلوا، جو انہاں کولوں سرزد ہو گیا ہے، وہم یعلمون، اور اوہ جاندے ہن۔ یعنی اللہ تعالیٰ فرماندے ہن کہ ایہہ اوہ لوک ہن کہ اگر انسان ہے، بشری تقاضا ہے، انسان کول غلطی ہو جاندی ہے، خطا دا پتلا ہے۔ اگر انہاں کول کوئی عمل ہو جاندا ہے، کوئی غلطی ہو جاندی ہے، کوئی گناہ ہو جاندا ہے، پر ظلم، فاحشہ ہوندا ہے کہ جیہڑا اوہ کم، جیہڑا اوہ گناہ جیہدا ضرر، جیہدی تکلیف دوسریاں نوں وی پہنچدی ہے، دوسریاں تک۔ ظلم اوہ کہ جیہڑا تسی اپنی جان نال کردے ہو، حالانکہ اوہ وی تسی اپنے تے ہی ظلم کردے ہو کہ کسے نوں وی تکلیف پہنچاندے ہو نا، تے حقیقت وچ تسی اپنے نال ہی ظلم کردے ہوندے پئے۔ اوہنوں تے اوہ جنہوں تکلیف پہنچاندے، اگر اوہ صبر کر جاندا ہے، جس طرح وی، اوہنوں تے اوہدا اجر مل جانا ہے۔ لیکن سزا تے تہانوں ملدی ہے، تے وی تے آخرت تے وی۔ تے کیہدے نال ظلم ہویا؟ اپنے نال ہی ظلم ہویا۔ اور اگر نہیں وی صبر کردا، تاں وی اوہنوں جیہڑی تکلیف تسی دتی ہے، اوہدا تاں بدلہ تسی دینا ہی دینا۔ تے اللہ فرماندا، جس وقت وی کوئی انسان دا کوئی گناہ ہو جاندا ہے، تے فوراً ڈر جاندے نیں اور اللہ دے حضور حاضر ہو جاندے نیں اور اپنیاں گناہاں دی معافی منگن لگ پیندے نیں۔ معافی منگدے نیں تے فیر اللہ تعالیٰ انہاں نوں معاف کر دیندے نیں۔ اک وار تسی توبہ کر لئی، معافی منگ لئی، اوہدا عہد کر لیا، تسی اقرار کر لیا کہ آئندہ ایہہ گناہ اسی نہیں کرنا، اس تے اصرار نہیں کرنا۔ فیر اللہ فرماندے، اللہ توں سوا ہور کون ہے جیہڑا تہانوں معاف کرنے والا ہے؟ اللہ دی ذات ہی ہے نا معاف کرنے والی، اللہ نے ہی تہانوں معاف کرنا۔ اولئک، ایہہ ہی اوہ نیک بخت لوک ہن، جزاؤہم، جنہاں دا بدلہ، مغفرۃ، بخشش ہے، من ربہم، اپنے رب دی طرفوں، وجنات، اور جنت ہے، باغات، تجری، روان، یعنی بہندیاں پئیاں، من تحتہا، انہاں دے تھلے، الانہار، نہراں، ندیاں، خالدین، ہمیشہ رہن گے، فیہا، انہاں وچ، ونعم اجر العاملین۔ آہندے کتنا ہی اچھا بدلہ ہے، کتنی اچھی جزا ہے، کتنی اچھا جیہڑا نا انہاں نوں صلہ ملے، یعنی نیک عمل کرنے والے، کتنا انہاں واسطے بہتر بدلہ اللہ تعالیٰ نے تیار کیتے۔ قد خلت، گزر چکے، من قبلکم، تہاڈے توں پہلے، سنن، قاعدے، سنت، طریقے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ تہاڈے توں پہلے وی کئی قوماں گزریاں جنہاں نوں عروج اور زوال آئے، یعنی بلندیاں عطا ہوئیاں اور پذیر ہوئے۔ انہاں دے قاعدے گزر چکے نیں، کس اصولاں تے چل کے انہاں نے عروج حاصل کیتا، کیہڑیاں چیزاں نوں چھوڑ کے تے اوہ ذلت وچ گئے۔ یعنی جنہاں وچ وی ایہہ خصوصیات جیہڑیاں بیان کیتیاں گئیاں، جیہڑیاں قوماں وی انہاں خصوصیات نوں اپنان گیاں تے عروج حاصل کرن گیاں، انہاں صفات نوں چھوڑ دین گیاں تے اوہ زوال شکار ہو جان گیاں، پستی دا شکار ہو جان گیاں۔ فسیروا، پس سیر کرو، فی الارض، زمین وچ، فانظروا، اپنی اکھاں نال دیکھو، کیف، کیسا، کان، جھٹلانے والے دا، عاقبۃ المکذبین، ہویا جھٹلانے آلیاں دا۔ یعنی اللہ فرماندے کہ تسی خود سیر و سیاحت کر کے نا، پھر ٹر کے، غور و فکر کر کے، اپنے گھر وچ، اپنے ارد گرد کر کے دیکھو کہ، غور و فکر کر کے دیکھو کہ کیہڑیاں قوماں ترقی حاصل کردیاں پئیاں، انہاں چ کیہڑیاں صفات ہن، کیہڑیاں جیہڑیاں قوماں نوں ذلیل پئیاں ہوندیاں اور کس وجہ نال پئیاں ہوندیاں۔ کیونکہ اللہ تعالیٰ دے قاعدے اور قانون ہن، جیہڑا جیہڑا انہاں تے عمل کرے گا، اوہنوں کامیابی حاصل ہووے گی، اوہنوں ترقی اور عروج حاصل ہووے گا۔ ھذا بیان للناس، ایہہ جیہڑا بیان ہے، ایہہ لوکاں نوں سمجھانے واسطے۔ یعنی ایہہ جیہڑی تہانوں صاف واضح طور تے کر کے دسیا جا رہیا نا، ایہہ تہانوں سمجھانے واسطے۔ وھدیٰ، اور ہدایت ہے، وموعظۃ للمتقین، اور نصیحت ہے پرہیزگاراں واسطے۔ انہاں ساریاں چیزاں جیہڑیاں تہاڈے سامنے بیان کیتیاں، جیہڑے قواعد بیان کیتے، جیہڑیاں خوبیاں بیان کیتیاں، نصیحت وی ہے، سدھا رستہ وی ہے، صاف صاف تہانوں دس وی دتا گیا ہے ہر چیز نوں۔ لا تہنوا، اور نہ ہمت ہارو۔ ولا تحزنوا، اور نہ غم کرو، وانتم الاعلون، تسی سربلند ہوگے، ان کنتم مؤمنین، اگر تسی سچے ہو۔ جس ویلے مسلماناں نال غزوہ احد وچ انہاں دا اتنا نقصان ہو گیا تے انہاں دی ہمت تھوڑی ہار گئے، غم کرن لگ پئے۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ تسی غم وی نہ کرو تے ہمت وی نہ ہارو، بلکہ تسی ایہہ یقین رکھو، اللہ تعالیٰ تے توکل رکھو، ثابت قدم رہو اور پرعزم رہو۔ انشاءاللہ اگر تسی سچے مومن مسلمان ہوئے تے سربلند تسی ہووو گے، فتح تہانوں ہی حاصل ہووے گی۔ ان یمسسکم قرح، اگر تہانوں چوٹ لگی ہے، یعنی اگر تہانوں زخم پہنچے ہے احد وچ، یعنی غزوہ احد وچ، فقد مس القوم، تے انہاں نوں بدلے چ لگ چکے ہے، اس قوم نوں وی، قرح مثلہ، تہاڈی دشمن قوم نوں وی ایسی ہی چوٹ لگی ہے، یعنی اگر تہاڈا نقصان ہویا تے انہاں دا وی نقصان ہویا۔ وتلک الایام، اور ایہہ ہار جت دے دن جیہڑے نا، نداولھا، اسی پھیردے رہنے ہاں، پھراندے رہنے ہاں، بین الناس، لوکاں وچ، یعنی کدے کسے دی ہار، کسے دی جت، ایہہ آزمائش ہوندی ہے اور ایہہ پھردی رہندی ہے۔ ولیعلم اللہ، اس واسطے کہ اللہ دیکھ لے، الذین آمنوا، جیہڑے ایمان لے کے آئے، ویتخذ، اور جنہاں بنا لئے، منکم، تہاڈے وچوں، شہداء، کچھ شہید۔ فرماندے اس وجہ نال وی کہ تاکہ اللہ تعالیٰ دیکھدا رہوے، تہانوں جانچ پڑتال کردا رہوے، اور تہاڈے وچوں کچھ شہید ہو گئے، یعنی جنہاں نے دیکھ لیا، دا رتبہ حاصل کر لیا۔ واللہ لا یحب الظالمین، اور کچھ ایسے ظالم ہن جنہاں نوں اللہ دوست نہیں۔ ولیمحص اللہ، اللہ تعالیٰ نکھار دے، الذین، انہاں نوں، آمنوا، جیہڑے ایمان لائے، ویمحق، اور مٹا دے، الکافرین، کافراں نوں۔ یعنی اللہ فرماندے نیں اس وجہ نال تاکہ مسلمان ہور زیادہ مضبوط ہو جان، پختہ ایمان والے ہو جان اور نکھار انہاں چ آ جائے۔ پر اللہ تعالیٰ انہاں نوں انہاں مسلماناں دے ذریعے مٹائے، ختم کرے۔ ام حسبتم، کیا تسی ایہہ گمان کردے ہو، ایہہ سوچدے ہو، ان تدخلوا الجنۃ، داخل ہو جاؤ گے جنت وچ، ولما، حالانکہ تسی، یعلم اللہ، دکھایا ہی نہیں تہانوں، اللہ جاندا تے ہے نا، لیکن تہانوں دکھایا ہی نہیں، الذین، انہاں لوکاں نوں، جاہدوا، جنہاں نے جہاد کیتا، منکم، تہاڈے وچوں، ویعلم الصابرین، اور ہی نہیں تسی آزمائش وچ صبر کرنے والیاں نوں، یعنی اپنی اکھاں نال انہاں نوں لڑدیاں وی دیکھو، شہید ہوندیاں، موت نوں اپنی نظراں نال دیکھ لو اک واری، تہانوں اس آزمائش وچ صبر کردیاں وی دیکھ لو۔ تے ایہہ نہ تسی ایہہ گمان کرو کہ بغیر انہاں آزمائشاں توں ہی تسی جنت وچ داخل ہو جاؤ گے، بلکہ انہاں آزمائشاں نوں تسی پہلے پرکھیا جائے گا۔ ولقد کنتم تمنون، اور تسی آرزو کردے آئے ہو، الموت، موت دی، من قبل، اس توں پہلے، ان تلقوہ، اس توں پہلے اس دے نال ملاقات کر، یعنی اس توں پہلے اک واری موت نوں اپنی اکھاں نال دیکھ لو۔ فقد رأیتموہ، سو ہن تسی دیکھ لیا اس نوں اپنی اکھاں نال، وانتم تنظرون، اور تسی مشاہدہ کردے ہو پئے، یعنی خود دیکھدے ہو پئے صورتحال جنگ دی، سارا کچھ، کس طرح جیہڑے صحابہ شہید ہن، کجھاں نے اپنے وعدے نوں سچا ثابت کر دتا۔ خوب مشاہدہ وی کر لو اور دیکھ وی لو جہاد دے وقت نوں اور ثابت قدمی نوں۔ تہاڈے تے وی ایہہ آزمائش گزرے گی، فیر اللہ تعالیٰ توں، اگر تسی ثابت قدم رہے اور آزمائش پورا اترے، اللہ تہانوں اس دا اجر عطا فرمان۔ وما علینا الا البلاغ۔ کی ثروت پہ لاکھوں سلام شمع۔